نے مہلت دتی۔ دوستاں دے سامنے حاضر ہویا۔ پتہ کوئی نہیں یار حیاتی دا، گھڑی پل دی کی تشبیہ اے۔ پتہ کوئی نہیں یار حیاتی دا، گھڑی پل دی کی تشبیہ اے۔ جانے کون حنیف کوئی اس بارے، مالک دی مرضی کی اے۔ تے اس گل تے یار عقیدہ رکھ، نہ اس توں غافل تھیے۔ اللہ پاک دی سونہہ آئے ساہ سانوں، گئے یار دا صدقہ ڈھیے۔ تے میرے ساہ دی ایہہ خوش بختی ہے، سدا جپدے نیں تیرا ناں سوہنا، تیری یاد توں غافل کیوں ہوواں، جدوں میں جو تیرے ہی ہاں سوہنا۔ تے ایہہ وی برکت تیرے ناں دی ہے، پیا چلدا اے سرکل تاں سوہنا، تیرا ناں حنیف میں جد لینا، لوں لوں ٹھردا اے نالے ہاں سوہنا۔ اور رکھی ہوئی جو دل اچ ورھیاں توں پوری یار امید ہو جاوے، لکھ وار صدقڑے مڑ کیوں نہ تک پیر مرید ہو جاوے۔ اور جٹھیانہ صاحب، میرے نین معراج دی ریس کرن، میرے نین معراج دی ریس کرن، چس ہور مزید ہو جاوے۔ والضحیٰ دے سوہنے چہرے دی اللہ کرے جے دید ہو جاوے۔ غزل دے دو شعر نیں جی۔ بچپن دی روداد، امجد صاحب، بچپن دی روداد، کھڈونے بچپن دے، آون مینوں یاد کھڈونے بچپن دے۔ بچپن دی روداد، کھڈونے بچپن دے، آون مینوں یاد کھڈونے بچپن دے۔ اور جپا صاحب، ساریاں کھیڈاں ایہناں کولوں سکھیاں میں۔ کدھر گئے فیصل جپا صاحب؟ ساریاں کھیڈاں ایہناں کولوں سکھیاں میں، میرے نیں استاد کھڈونے بچپن دے۔ ساریاں کھیڈاں ایہناں کولوں سکھیاں میں، میرے نیں استاد کھڈونے بچپن دے۔ اور بے سمجھی، لا علمی، بھولی عمراں وچ دین سرور سواد کھڈونے بچپن دے۔ اور اوہدا ایہہ احسان حنیف توں بھلیں نہ، کیتے جئیں ایجاد کھڈونے بچپن دے۔ بچپن دی روداد، کھڈونے بچپن دے۔ اور کل اک بابا، دوستانِ محترم، ٹل نال بھاویں نہ پڑھاں، دل نال پڑھساں۔ اوکھی کار بے کار توں چنگی، چپ بھیڑی تکرار توں چنگی۔ سفر کرنا اے گل دے نال نال، خاموشی نال سننا اے۔ اینڈ تے جا کے چس آ جاوے تے کنجوسی نہ کریا اے، نہ آویا تے میں منگدا نہیں آں۔ کل اک بابا میں ڈٹھا اے مسیتے، کل اک بابا میں ڈٹھا اے مسیتے، جا واہویں تریڈھے دو سجدے نیں کیتے، کر کے دو سجدے اتھائیں بہہ گیا او، خدا نوں خدا جانے کی کہہ گیا او۔ بہہ گیا چپ کر کے انج آ صف تے، جیویں چھاویں بہندا اے مسافر کوئی ہفتے۔ خیال نہ جانے اچانک کی آیوس، دعا منگن کیتے ہتھ چا اٹھایوس۔ دوویں ہتھ اٹھا کے صدا انج سو کیتی، بارگاہ خدا وچ دعا انج سو کیتی۔ توں ستار نالے ہیں غفار مولا، میں عاجز کمینہ گنہگار مولا۔ تیری بارگاہ گدا عرض کرنا، صدا سن لے میری دعا عرض کرنا۔ کر اپنی رحمت دا میرے تے پھیرا، تے اجڑیا وسا چھوڑ ویہڑا توں میرا۔ زمانے دی گردش توں میتھوں ہٹا چا، اک پکا نمازی توں مینوں بنا چا۔ او منگے دعا تے زارو زار رووے، روون توں اکا اوہدی اکھ نہ کھلووے۔ میں ڈٹھا اس بابے دا مایوس مکھ، خدا دی قسم لگا مینوں ہا دکھ۔ اسے دکھ توں بڈھڑ دے نیڑے میں ہویا، تے پچھیا اس بابے نوں کیوں ایں توں رویا؟ کیہڑی گل دا بابا تینوں ایڈا دکھ اے، کیہڑی گل توں تیرا پریشان مکھ اے؟ نالے کون ایں توں بابا تے کی تیرا ناں اے؟ جیہڑی گل توں رونا ایں او مینوں دسا۔ ایہہ سن کے بلارا ہتھ اکھیں تے رکھیوس، دوویں نین بھر کے میرے ولوں تکیوس۔ توں کیہڑا ہیں پترا، سیاتا نئیں تینوں، کون ایں تے کتھوں پچھاتا نئیں تینوں۔ سیان نئیں سگیاں جو نظر ضعیف اے، بلارے توں لگدا اے محمد حنیف ایں۔ ہاں ہاں بابا، میرا ناں حنیف اے، میں تیتھوں پچھینا جو کی تکلیف اے۔ ٹھڈا ساہ بھر کے جٹھیانہ صاحب آہندا اے، کیہڑی گل پچھنا ایں؟ لو میتھوں توں پچھ، میں ساری دسیساں، لکیساں نہ کچھ۔ تینوں زندگی میں جیویں گزاری دسینا، تے گل تینوں پترا میں ساری دسینا۔ میں کلے دا کلا، گھرانے دی رونق، اپنے دی رونق، بیگانے دی رونق۔ سوچاں تے فکراں توں آزاد میں آں، خوشیاں دے شہر اچ آباد میں آں۔ میں نازاں تے لاڈاں چ بچپن نبھایا، رہیا سر تے الفت تے ماں پیو دا سایہ۔ جداں میں تے ویلا جوانی دا آیا، جوانی دے نشے چ میں بچپن بھلایا۔ میرے ناز نکھرے اسے دینہہ دے رلے، جوانی دے جھکھڑ جداں دے نی گھلے۔ جوانی چ بنا لئے میں دو چار بیلی، او سبھے آوارہ تے بیکار بیلی، شرابی کبابی تے عیاش بیلی، او لوفر لفنگے تے بدمعاش بیلی۔ زندگی میری اسے صحبت وگاڑی، ہناں کول ای بہندا میں ساری دیہاڑی۔ جوانی چ پئے مارے ہنیراں نوں وٹے تے ملکاں دے چھڈے پئے بکرے تے کٹے۔ شعبے اسے وچ ہویا اتائیں، چوری پئی کیتیاں میں مجھیں تے گائیں۔ بنیا مسافر میں راتاں دا راہی، کلا میں جاگاں سویں کل خدائی۔ کسے نہ کسے پاسے ہر روز جاواں۔ توجہ یار، توجہ۔ کسے نہ کسے پاسے ہر روز جاواں، میں کئی رات اکا نہ خالی لنگھاواں۔ چوری چ تھوڑا جیہا پیر اگے دھریا، میں شعبے اسے ہک گندے چ وڑیا۔ چوری دے نال میں ڈاکے وی مارے، کہ لگدے پئے لٹے مسافر وچارے۔ کیتی گھراں دے میں جھگے وی بھنے، کائی شے نہ چھڈی گیا جیہڑی سنے۔ کاروبار اسے چ میں پیسہ کمایا۔ کاروبار اسے چ میں پیسہ کمایا، میں اپنے مقصد لے آ رہیا۔ کاروبار اسے وچ میں پیسہ کمایا، پر پیسہ میرے او کسے کم نہ آیا۔ جیہڑے راہیں آیا اسے راہیں گیا، میرے کول اکا کوئی کھوٹا نوں رہیا۔ چوری دے پیسے توں مل نہ اسارے، نہ بھیناں بھراواں نوں دتے ادھارے، نہ بھوئیں بھانڈا ٹنڈول یا کائی شے بنائی، نہ بوہے توں دھی دی میں ڈولی اٹھائی۔ نہ بھوئیں بھانڈا ٹنڈول یا کائی شے بنائی، نہ بوہے توں دھی دی میں ڈولی اٹھائی۔ میرے وچ اوداں جوانی دا زور آ، جداں میں لٹیرا اک ڈاکو تے چور آ۔ اور برے کم دا ہوندا برا ای نتیجہ، کئی واری پترا میں تھانے پھدیجا۔ مال وی دتا تے لتر وی جھلے، خاک اچ رلی میری بلے بلے۔ دھیاں تے بھیناں گھروں باہر ہوئیاں، پردہ بے پردہ سبھے ظاہر ہوئیاں۔ میرے بخت دی انج شام ہوئی، میرے گھر دی it it نیلام ہوئی۔ کھٹی میں چوری چ کیہڑی وی کھٹی، بڑا چنگا راہندا جے گھت لیندا ہٹی۔ ہن کرنا وعدہ تے آہنا تینوں، ہک واری ربا توں بخش چا مینوں۔ اگاں میری توبہ، میں چوری نہ کرساں، تیرا ہو کے جیساں، تیرا ہو کے مرساں۔